جیڑا حق نہیں مندا حیدر نو، جیڑا حق نہیں مندا حیدر نو، او ایمان یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لعنت نہیں آیا، تے جیڑا راز عمر دا منکر ہے، او شخص حج دین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک ہے تاں پھر سچ زمین تے نہیں آیا۔ حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت، ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم حضرت سیدنا جناب محمد مصطفیٰ، سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبو ساتھیو عزیز بھائیو قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے، جس مالک نے اس پرفتن دور اندر مصروفیت اور ازمائشاں پریشانیاں والے دور اندر اللہ نے اپنے گھر بلایا، بیٹھن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات نبی پاک علیہ السلام بھی اللہ نے، نبی پاک دے صحابہ بھی اللہ نے، جے پہلے صحابی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو ویکھیا جائے وہ بھی آلہ، عمر بھی آلہ، عثمان بھی آلہ، حضرت علی شیر خدا بھی آلہ، طلحہ زبیر حسن و حسین سلمان فارسی، یہ سارے آلہ نظر آندے نے۔ اج غالباً 22 رجب یا 23 رجب اسلامی مہینے دی 22 رجب والے دن حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن ہے۔ حضرت امیر معاویہ نبی پاک علیہ السلام دے صحابی نے، نبوت دے 5 سال قبل حضرت امیر معاویہ پیدا ہوئے نے، اور 8 ہجری فتح مکہ دے موقع تے حضرت امیر معاویہ نے حضرت کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہوئے، عنہ دی وفات دا دن ہے۔ 60 ہجری حضرات ماہ رجب اسے مہینے اندر 22 رجب نو حضرت امیر معاویہ فوت ہوئے نے۔ حضرات 78 سال انہاں نے اپنی عمر پائی، 78 سال عمر پا کے حضرت امیر معاویہ اپنی زندگی دے ایام بسر کر کے اس دنیا تو تشریف لے گئے۔ حضرت امیر معاویہ دا نام ہے معاویہ، نعوذ باللہ بے ایمان ایک ظالم اپنے بیان دے اندر کہہ رہا سی امیر معاویہ دا معنی یہ ہے کہ بھونکنے والا جانور، نعوذ باللہ استغفر اللہ۔ نبی پاک علیہ السلام دے جو صحابی نے معاویہ
ایک ستارے دا نام ہے جڑا آسمانہ تے نصف رات تو بعد چمکدا ہویا دمکدا ہویا نظر آوندا ہے، اور جدوں تک وہ ستارہ چمکدا رہے گا نام معاویہ بھی چمکدا رہے گا، کہو انشاءاللہ۔ حضرات تو انہوں آج تک یہ دسیا گیا ہے کہ مظلوم مدینہ عثمان بن عفان دے جنازے تے پتھر برسائے گئے، گالیاں دیتیاں گئیاں، حضرت امام حسین کو بے دردی نال شہید کیتا گیا۔ اسلام اندر میں جتوں تک میرا مطالعہ میں پڑھیا، اگر سب تو زیادہ کسے نبی دے صحابی نو گالیاں دیتیاں جاندیاں نے او حضرت امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ، اور اللہ پاک نے امام ابن تیمیہ رحمت اللہ علیہ دے کولوں کسے سوال کیتا جڑا امیر معاویہ نو گالی دیندا ہے انہاں دے بارے تہاڈا کی خیال ہے؟ امام ابن تیمیہ رحمت اللہ علیہ فرماندے نے کہ او اللہ دی بھی بغاوت کردا ہے، او دے رسول دی بھی کردا ہے، نہ او اللہ نو مندا ہے تے نہ نبی پاک نو مندا ہے۔ حضرات اللہ پاک نے جتھے نبی پاک دے صحابہ دا ذکر فرمایا اوتھے امیر معاویہ رضی اللہ تعالی انہاں صحابہ دے اندر موجود نے اور شامل نے۔ میں بڑے اختصار نال چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے حوالے نال بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیدار ہو کے بیٹھنا تاکہ تو انہوں پتہ چلے کہ امیر معاویہ کون نے۔ اج ساڑھے اہل توحید کئی نوجوان بھائیاں دا انہاں نے ذہن خراب کر دیتا ہے، سوشل میڈیا اور نیٹ تے بہ کے حضرت امیر معاویہ دے بارے زبان درازی کرنے والے، بکواسات کرنے والے کہ امیر معاویہ، اور تو انہوں اس بات دا علم نہیں کہ کل رات دا دن ایک جشن دے طور تے منایا گیا ہے، کیک کٹے گئے صرف بغض امیر معاویہ اندر کہ نبی دا اے صحابی فوت ہویا ہے تے دی خوشی دے اندر۔ اور میں ہون گاڑی تو اتر دیا پڑھ رہا سا کہ امیر معاویہ دے بارے اتنی بکواسات کیتی جاندی ہے۔ میں آج دے خطبہ جمعہ دے اس مبارک موقع تے نبی پاک دے صحابی دا تذکرہ کرنا چاہنا، کاتب قرآن اور کاتب وحی دا ذکر کرنا چاہنا، جنہ دا ذکر اللہ پاک نے بلند کر دیتا ہے۔ اور آسمان وال کوئی بندہ تھوک دے او دے چہرے تے او دی تھوک پھینکی جاندی ہے، چہرے تے پہ جاندی ہے۔ اے نبی دے صحابہ عظمت والے نے، انہاں دی شان کوئی کم کرنا چاہے کوئی کم کر سکدا نہیں، جنہوں عزت کائنات دے بادشاہ نے دیتی ہوئے۔ توجہ کرنا درہ اللہ دے قرآن وال عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، اور میرے محبوب پیغمبر دے قلب اطہر تے کائنات دے بادشاہ نے قرآن نازل فرمایا۔ اس مقام تے اللہ نے اپنے محبوب پیغمبر دے صحابہ دا ذکر فرمایا۔ اے مسلمانوں، اور جتھے آمینہ دے لال اے سارے نبی آلہ نے، اللہ پاک نے سارے انبیاء تو بعد اگر کسے نو اللہ بنایا وے، اگر کسے نو افضل بنایا وہ آمینہ دے لال دے صحابہ نے۔ آمیری ابیرہ کائنات دے رب دا قرآن سننا ترجمے والغور کرے آجے آکھیا السابقون الاولون۔ آمیری ابیرہ کا قرآن اللہ نے ایک کتاب بھی آلہ بنائیے، جدو مومن قرآن سن داوے انام دے دل لہلہا جام دینے۔ فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار
والذین اتبعوہم بإحسان، فرمایا اے سابقین او ایمان اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے صحابہ دے وچوں پہلے آن والے بعد اندر آن والے من المہاجرین والانصار، اور مہاجر میرے پیغمبر دا کلمہ پڑھن والے اور انصار، والذین اتبعوہم بإحسان، فرمایا اور اینا دی پیروی کرنے والے اللہ پاک نے اینا ساریاں واسطے رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ اینا تیرازیے، اے اللہ تیرازی نے، اللہ انہوں انعام کی ملے گا، فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَ الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا، فرمایا میں اللہ انہوں اپنی جنت دا داخلہ عطا کر دے مانگا، اور ہمیشہ ہمیش اور میری جنت دے اندر رہن گے، اور لوگوں ایک کون جنت دے اندر رہن گے، اور جنہ میرے پیغمبر دا کلمہ پڑھے آوے، اور جنہ میرے محبوب نو اپنا رہبر تے رہنما سمجھے آوے، اور جنہ نبی پاک علیہ السلام تے ایمان لے آمداوے، اور جنہ کملی والے مرشدہ کلمہ پڑھ کے دائرہ اسلام دے اندر داخل ہوئے نے، میرے ابیرہ جیڑا میرے نبی دے کول آنداوے، اور میرے پیغمبر دا غلام بن جانداوے، اور میرے نبی دا جانشار بن جاندائے، میرے ابیرہ توجہ کرنا درا، اور جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جتھوں لنگ دا گیا، اور جتھوں لنگ دا گیا رنگ لاؤندا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جتھوں لنگ دا گیا رنگ لاؤندا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جڑے آندے گئے نیڑے باؤندے گئے، اور جڑے آندے گئے نیڑے باؤندے گئے، اور سینے لا کے، اور سینے لا کے محمد بٹھاؤندا گیا، اور جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جگ سارے دا محبوب مدنی مٹھا، اور جتھوں لنگ دا گیا، اور جتھوں لنگ دا گیا رنگ لاؤندا گیا، جگ سارے دا محبوب مدنی مٹھا، جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے صحابہ اور جڑے آؤندے کے جنہ نے ایمان نبی پاک علیہ السلام تے لے آمدہ، سارے آلہ جنہ دا ذکر میں کرنا توجہ کرنا درا، عزیزان من میریا مسلمان میرا اس بات والگور کرنا، رب دے پیغمبر آمین آمد لال ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آکھیا سونیا جڑے تواڈے صحابہ نے، اے سارے اللہ نے، سارے جنتی نے، اور انہاں دا واسطے میں جنت دے اندر تحت الانہارو، فرمایا میں نہراں تیار کر دتیاں نے، اے ہمیشہ ہمیں جنت دے اندر رہن گے، میرے ابیرہ میرے نبی دے صحابہ، میں جنہاں دا ذکر کرنا میں لوگوں ایک کون حضرت امیر معاویہ، ذرا سارے کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ، ایک کون امیر معاویہ وے جنہ تے کائنات دا رب راضی ہے،
او امیر معاویہ او لوگو اے کون امیر معاویہ وے او جڑا جنتی دنیا تے اللہ دے نبی نے او جنانو جنت دیاں زمانتاں دتھیاں نے او امیر معاویہ او لوگو اے کون امیر معاویہ او جنو قرآن نے کامیاب آکھیا وے او امیر معاویہ امیر ابیرہ اے کون ہے او جنہ دی کنیت عبد الرحمن ہے اے کون امیر معاویہ او جنہ دا باپ بھی صحابی ہے اے کون امیر معاویہ جنہ دی والدہ ہندہ بھی صحابی آئے او لوگو اے کون ہے او جدی بہن بھی صحابی آوے او لوگو جدی بہن مومنہ دی مائے اے او امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ او لوگو اے کون امیر معاویہ قاری قرآن تے حافظ قرآن امیر معاویہ اے کاتب وحی تے کاتب قرآن امیر معاویہ او لوگو اے کون امیر معاویہ وے او جدے بارے میرے نبی نے آکھیا سی آکھیا ایک لشکر ایسا ہوئے گا ایک لشکر ایسا ہوئے گا اور جڑا بحری جہاز تے سمندری جنگ کرے گا اور سمندری دیاں آمیر ابیرہ اور سمندری جنگ کرے گا پانی دے اندر آمیر ابیرہ جہاز تیار کر کے اور جڑے جنگ کرنگے اور نام دے بچوں جڑا اے نام دا سپا سلارے او امیر معاویہ فرمایا آقا فرمان دے سن اور جڑے جنگ کرنگے او سارے دے سارے جنتی نے او نام دا سپا سلار حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور لوگو ایک کون عظیم ترین سیاستدان امیر معاویہ 64 لاکھ مربع میل دا حکمران امیر معاویہ 19 سال حکمرانی کرنے والا امیر معاویہ اور جنہیں ادھی دنیا تے امیر ابیرہ اسلام دے چنڈیاں نو گھڑ دیتا وے او امیر معاویہ رضی اللہ تعالی عنہ امیر ابیرہ جدے بارے امیر ابیرہ میرے آقا نے آکھیا اللہ امیر معاویہ نو علم دے دے اللہ حساب دا علم دے دے او لوگو ایک کون امیر معاویہ امیر ابیرہ جدے کولو اور جنوں ویک کے لوگ راہ راست آ جام دینے اور لوگو ایک کون امیر معاویہ اور 6 حدیثاں بخاری دے اندر جڑیاں جنہاں نے روایت کی تھیاں نے او امیر معاویہ اور لوگو 15 حدیثاں یا 14 حدیثاں مسلم دیاں جڑیاں روایت کی تھیاں نے او امیر معاویہ اور میرے دل دی بہار امیر معاویہ ساڑھے دل دا چین امیر معاویہ اور ساڑھے دل دا جنون امیر معاویہ ساڑھی پہچان امیر معاویہ اور ساڑھی جند جان امیر معاویہ تے جنت دا مہمان امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور لوگو ایک کون امیر معاویہ وے اور جنت دا دلہارا امیر معاویہ وے رضی اللہ تعالی عنہ اور جدے بارے میں تے محبت نال کہنا لوگو اے سوہنا سوہنا نام ہے معاویہ سونے نام نو سلام ہے معاویہ اے سوہنا سونا نام ہے معاویہ اس دے نام نو سلام ہے معاویہ اے سوہنے نام نو سلام ہے معاویہ آقا دی صحبت دا شرف ہے پایا آقا دی صحبت دا شرف ہے پایا کاتب قرآن لقب حصے وچ آیا اے میرے آقا دا او میرے آقا دا غلام ہے معاویہ اے سوہنا سونا نام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ دل تے کلیجہ جس صحابہ دا ہے ٹھاریا اے دل تے کلیجہ ہے اور جس صحابہ دا ٹھاریا عثمان دیا قاتلانو جس چن
چن کے ماریا حق دی سیف پہ نیام ہے معاویہ سوہنے نام تو سوہنے نام نو سلام ہے معاویہ سوہنا سوہنا نام ہے معاویہ اس نام نو سلام ہے معاویہ بیت دا حق جدو حسن نے پھرا دیتا بیت دا حق جدو حسن نے پھڑا دیتا منکراں منافقانوں اے سمجھا دیتا منکراں تے منافقانوں اے سمجھا دیتا ہن خلیفہ تے امام ہے معاویہ اس نام نو سلام ہے معاویہ اس نام نو سلام ہے معاویہ معاویہ دے نام تو جڑے لوکی نے سڑ دے معاویہ دے نام تو جڑے لوکی نے سڑ دے نے مر دے نے بک بک کر دے اونا لئی تے موت نام ہے معاویہ اس دے نام نو سلام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ اس نام نو سلام ہے معاویہ ذرا سارے کہو رضی اللہ تعالی عنہ عزیزان من آمیر یا مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میری پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک غلام حضرت عبداللہ بن عباس کہندے نے رضی اللہ تعالی عنہ اے مسلمانوں نبی پاک دا نام آوے یا کسی صحابی دا نام آوے چوپ نہ ریا کر نبی دا نام سن کے درود پڑھنا میں اے صحابی دا نام سن کے کہنا رضی اللہ تعالی عنہ آمیر ابیرہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نو کسے نے آکھیا عبداللہ جی آمیر ابیرہ لفظاں بھل غور کرے آجے آکھیا عبداللہ اے جڑا معاویہ وے ایک ویتر پڑھ داوے ایک ویتر ادا کر داوے حضرت عبداللہ بن عباس نے آکھیا میرے ابیرہ عباس میرے نبی دا چاچا او دا بیٹا عبداللہ فرمان دینے فرمایا او صحیح کر داوے او جڑا امیر معاویہ وے اللہ پاک نے انہوں بڑا دنا بنایا عقل مند بنایا وے اور بڑے فہم و فراست دا مالک میرے ابیرہ میرے نبی علیہ السلام نا حضرات کاتب قرآن امیر معاویہ پہلا کاتب جیڑا وے انہوں دنیا عثمان کہیں دیئے حیا والا عثمان میرے نبی دا دوہرا دماد عثمان میرے ابیرہ چھواں کاتب جیڑا وے اور جنام دا چھویں نمبر تے نمبر آمدہ وے اور دنیا انہوں امیر معاویہ کہیں دیئے رضی اللہ تعالی عنہ کوئی بھی خط میرے مصطفیٰ والا آمدہ کسے بادشاہ دا خاتم دا او میرے نبی نو جڑا پڑھ کے سنام دا وے انہوں امیر معاویہ کیا جام دا وے رضی اللہ تعالی عنہ امیر ابیرہ میرے پاک پیغمبر علیہ السلام نا ایک دن میرے آقا اپنے گھر دے اندر بیٹھے ہوئے نے اے مسلمانوں غیرام دیاں گلام در آکے اے نبی دے صحابی دے بارے اپنے دل دے اندر حسد تے
بغض نہ رکھی. میرے ابیرا کچھ ہم سے سنا ہوتا, کچھ ہم سے کہا ہوتا, غیروں سے سنا تو نے, غیروں سے کہا تو نے. اور جڑا نبی دے صحابی نو نہیں منے گا, اور جڑا نبی دے صحابی دا انکار کرے گا, اور جڑا زبان چلاوے گا, زبان دے تیر چلائے گا حضرت امیر معاویہ بل, او دنیا تے بھی اسم اللہ دا مجرم ہے. کل قیامت دا دن ہوئے گا, اللہ نے صحابی دے بغض رکھن والے سینے والے نو معاف نہیں جے کرنا. میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنے گھر دے اندر دروازہ کھٹکے آوے تے میرے نبی نے آکھیا من دکھل با کون آیا؟ آکھیا آنا امیر معاویہ. اللہ دے نبی جی میں تھوڑا کاتب امیر معاویہ آیا ماں رضی اللہ تعالی عنہ. آقا علیہ السلام نے وکھیا اینا نے اپنا قلم اپنے ہاتھ دے اندر پھڑے آوے, آقا دے قریب آئے نے نا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے نا امیر معاویہ نو وکھیا تے آقا فرمان دے نے اللہم اجعلہ ہادیا مہدیا وہدی بھی. اللہ امیر معاویہ نو امیر ابیرا میرے نبی دعا کر رہے نے, اللہ امیر معاویہ دے ذریعے امیر ابیرا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو ہدایت دا ذریعہ بنا دے, ہدایت دے دے تے انہاں نو لوکاں واسطے ہدایت دا ذریعہ بنا دے. اور میرے نبی دی دعا پان والا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ حضرت ارباد بن ساریہ فرمان دے نے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنیا میں آقا فرمان دے نے اللہ امیر معاویہ نو قرآن دا علم سکھا دے, اللہ حساب تے کتاب دا علم عطا کر دے. اللہ امیر معاویہ نو دنیا دے عذاب تے کل قیامت والے دن اور جڑے کافرانو عذاب ہونے نے اللہ امیر معاویہ نو کوئی عذاب نہ آوے. اور میرے نبی نے دعاواں کیتیاں جدے واسطے او دا نام امیر معاویہ وے. آقا فرمان دے نے فرمایا ایک بندہ قیامت نو آئے گا او دے چہرے تے ایمان تے نور دی چادر ہوئے گی, او ہور کوئی نہیں, او امیر معاویہ ہوئے گا رضی اللہ تعالی عنہ. او لوگو ایک کون امیر معاویہ وے؟ میرے پاک آقا علیہ السلام دا صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ میرے نبی نو وضو کروایا کر دے. ایک دن ابو ہریرہ نہیں آئے تے میرے نبی نو وضو کروایا امیر معاویہ نے رضی اللہ تعالی عنہ تے میرے آقا علیہ السلام وضو کروان دیاں آقا فرمان دے نے امیر معاویہ اللہ تینو حکومت دے وے گا, اللہ جدوں حکومت دے وے گا اللہ دے کولوں ڈر دا رویں تے عدل و انصاف کر دا رویں, عدل و انصاف اندر کمی نہ آوے. اللہ دے کولوں ڈر دا رویں تے عدل و انصاف کرنا وے. میرے ابیرا عدل کرنا انصاف کرنا اے ساڈے حکمران دا کام ہے, عدل کرنا انصاف کرنا. جڑے عدل و انصاف کرنے والے نے میرے ابیرا اللہ نے او نام دا ذکر اپنے قرآن دے اندر کیتا وے. لیکن سانو دنیا دیاں عدالتاں دے اندروں نہ عدل نظر آوندا نہ انصاف نظر آوندا وے. میرے نبی نے سخت وعید کیتی فرمایا تواڈے تھلے لوگوں ون عدل کرے آجے انصاف کرے آجے, اگر عدل نہیں کرو گے کل قیامت دا دن ہوئے گا اور جدے نال بے انصافیاں ہون گیاں او دا ہاتھ ہوئے گا تواڈا گربان ہوئے گا. میرے آقا نے نصیحتاں کیتیاں نے میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن اپنی بیوی حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ تعالی عنہا دے گھر دے اندر گئے نے. ام حبیبہ حضرت امیر معاویہ دی بہن آقا گھر گئے نے تھے. میرے نبی نے وکھیا اے وضحا دے چہرے والے اے سوہنے آقا نے وکھیا وے حضرت ام حبیبہ اپنے ویر امیر
معاویہ دے اے سر دے اندر تیل لا رہیاں نے میرے آقا ویکھیا تے آقا فرماندے نے اے سوال کیتا میرے مرشد پاک نے آقا فرماندے نے ام حبیبہ کیا تو اپنے ویر نال محبت کرنی ہے اج دے سر تے کنگھی کر رہی ہے اپنے ویر نال پیار کرنی ہے تے سیدہ کہندیاں نے آ میرے ابیرا اوے خاتون جنت دے الفاظ سنیا نے سیدہ کائنات فرماندیاں نے آکھیا سونیا ویراں نال تے بہناں نال محبت بڑی ہوندی ہے اے بہناں تے اپنے ویراں نال بڑا پیار کردیاں نے آقا فرماندے نے جویں تو معاویہ نال محبت کرنی ہے میں آمینہ دا لال وی معاویہ نال پیار کرنا وا حضرت امیر معاویہ نال محبت کرنا وا امیر ابیرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدے نال اوے محبت کرن او دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جے میرے آقا علیہ السلام نے 106 خط لکھوائے نے میرے آقا نے لکھوائے نے تے میرے نبی نے آکھیا اے جتنے بادشاہ نے سارے انو خط دیو نا میرے ابیرا اونا 106 خطاں دے وچوں اور جنہیں 72 خط لکھے نے او دا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ امیر ابیرا محبت دا ترامنا گلی گلی نگر نگر جڑا محبت کر داوے اے جملہ سن کے خاموش نہ روے اے محبت دا جملہ سنیا جے میں تواڈی پہچان ساڈی پہچان کون ہے اور نبی دے صحابہ اہل بیت حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے جڑا من دا اچھی بات نہ کہے سبحان اللہ میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے اور میری جند تے جان معاویہ ہے اور میرے دل دی دھڑکن معاویہ ہے اور میرے دل دی دھڑکن معاویہ ہے اور میرا دین ایمان معاویہ ہے اور جد دل دی دھڑکن معاویہ اللہ میرے ویر دی محبت قبول فرمائے اور جد دل دی دھڑکن نبی دا غلام معاویہ وے او دی زبان چپ نہیں رہنی چاہی دی اے نبی دے صحابہ دا ذکر ہووے اے محبت نال بولیا کر الفت چاہت نال بولیا کر اے بھی جنتی نے انہاں نو منن والے بھی جنت دے حقدار بن جان گے توجہ کرنا دراؤ حضرات توجہ محبت نال سنیا جے اے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے اے میرا دین ایمان معاویہ ہے اے میں نوکر پاک معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میری جند تے جان معاویہ ہے اے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے ہم شیر جدی اے زوجائے نبی ہم شیر جدی سالہ لگ دے رشتے اندر میرے مصطفیٰ دا حضرت امیر معاویہ ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی کوئی کالی زبان والا کوئی نبی دے صحابی دے بارے اپنی زبان تو غلط گل کرے کوئی زبان دے تیر چلائے کوئی نبی امیر معاویہ دے خلاف بکواس کرے گا جڑا امیر معاویہ نبی دے اے نبی دے
رسالے دے بارے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کاتب وحی دے بارے کوئی زبان درازی کرے گا اسی او دی زبان کھوتی دے وچوں کڈ دیواں گے۔ اے نوجوانوں کی فائدہ ساڈیاں جوانیاں دا تو ساری رات اپنے بستر تے آرام کردا رہے تے اے کالے دل والا بے ایمان امیر معاویہ دے بارے بکواس کردا رہے۔ امیر معاویہ نو نعوذ باللہ کتا کہہ کے بلایا جاندا وے۔ حضرات جے تو دنوں رب نے جوانی اس وجہ تو دیتی ہے سارا دن تو کاروبار دے اندر رہے تے رات بستر تے لیٹ جاویں نبی دی توہین ہوندی ہے تے ہوندی رہے قرآن دی توہین ہوندی ہے تے ہوندی رہے۔ حضرات جنہاں نے اختلاف رکھیا اے سوشل میڈیا پریا پیا جنہ امیر معاویہ دے بارے دل دے اندر بغض رکھیا وے اور جنہ دل دے اندر حسد رکھیا اللہ دی قسم جدو بندہ آخری ویلیاں تے آ جاندا موج دیاں کشم کش دے اندر اللہ او دے چہرے دا رنگت نو ختم کر دیندے نے۔ امیر معاویہ دے بارے بغض حسد رکھن والا اور دنیا تے بھی ذلیل ہوئے گا آخرت دے اندر بھی ذلیل ہوئے گا۔ امیر معاویہ ساڈی جند ہے نبی دا صحابی ہر صحابی نبی تسا کہنا جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی اور جنتی امیر معاویہ دے بارے ساڈی محبت ساڈا پیار کیے ہم شیر جدی زوجائے نبی ہم شیر جدی زوجائے نبی ایتے امت نبی دا مامو ہے ایتے امت نبی دا مامو ہے اے صحابی میرے پاک نبی اے صحابی میرے پاک نبی نالے کاتب قرآن معاویہ ہے نالے کاتب قرآن معاویہ ہے میں نوکر پاک معاویہ دا میں نوکر پاک اللہ اے ہوئی پڑھ دیاں دنیا تو لے جاویں ساڑی محبت معاویہ نال ساڑا پیار معاویہ نال اے جڑے آمدے نے علی نال مخالفت ہوئی ہے علی نال لڑائی ہوئی ہے معاویہ دی حضرات میرے ویر بیٹھے نے اہل سنت بائی اہل دیوبندی بیٹھے نے اہل حدیث بیٹھے نے ساڑا اختلاف کوئی نہیں اسی سارے مسلمان روایات دے اندر تھوڑا بہت اختلاف ہو سکتا بھی اسی طرح حضرت موسیٰ علیہ السلام دا اپنے بھائی نال اختلاف ہویا اے بڑے بڑے اللہ دے ولیاں دا اختلاف ہو جامدہ بڑی بات کوئی نہیں اے مولانا حضرت سید طیب الرحمن شاہ زیادی حضرات اسلام آباد والے انہاں ایک کتاب لکھی ہے انہاں دے بھائی شفیق الرحمن زیادی صاحب نے انہاں دی مخالفت کی تھی ایک کتاب اندر روایات ٹھیک نہیں حضرت علی تے معاویہ آپس اندر بھائی نے حضرت علی نو سوال ہویا امیر معاویہ تے بارے توڑا کی خیال ہے توڑا محقف کیے حضرت علی فرمان دینے او جنہ جس رب دی اسی عبادت کرنے آؤ او بھی اس رب نو من دینے جس نبی نو اسنا اپنا رہبر منے آمیں او بھی اس نبی نو من دینے جس اسلام تے اسی چلنے آؤ امیر معاویہ بھی اسے اسلام تے چل دینے امیر معاویہ نال ساڑا بغض کوئی نہیں او تے میرا ویر او تے میرا بھائی امیر معاویہ رضی اللہ تعالی عنہ ظالم آمدے نے علی نال اختلاف ہویا علی دی محبت اندر حضرت علی نے کیا سی دو گروہ میری وجہ تو جہنم اندر جان گے پہلا گروہ او ہوئے گا جڑا میری شان نو کٹا دے گا جہنمی ہے تے دوسرا گروہ او ہوئے گا جڑا مینو اللہ دے مقابلے دے اندر کھڑا کر دے گا اوے کہے گا علی مشکل کشائے اوے سارے بولو جڑا رب دا کھاندا مشکل کشا کون ہے اوے حاجت روا اللہ علی مشکل کشا نہیں ہو سکدا اوے جنگ خیبر دا موقع
علی دی اکھاں در درد ہویا اور جدے تے خود مشکلہ آمن اور مشکل کشا نہیں ہوندا جو حاجت مند خود ہووے وہ حاجت روام نہیں ہوندا حضرت امیر معاویہ دا علی دا کوئی اختلاف نہیں اے آپس دے اندر بھائی بھائی نے میں نو کر پا کہ معاویہ دا میری جند تے جان معاویہ ہے میری جند تے جان معاویہ ہے میرے دل دی دھڑکن معاویہ ہے میرا دین ایمان معاویہ ہے ذرا سارے کو وہ محبت کرنے والے رضی اللہ تعالی عنہ وہ یہ کاتب قرآن ہے جنہیں قرآن دی تفسیر لکھی ہے جنہیں ترجمہ لکھیا ہے نبی دا کاتب امیر معاویہ نبی پاک علیہ السلام نو اپنی بہن دا رشتہ دین والا امیر معاویہ ہے کتے غلط عقیدے اندر نہ آیا جے غیرم دیاں گھلا اندر نہ آیا جے عزیزان من آمیر یا مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم داؤ ایک کون امیر معاویہ غلام حضرت انس رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ہم دینے میں ام حرام حضرت ام حرام جنام داؤ خامد حضرت عبادہ بن سامد رضی اللہ تعالی اونا دے کولوں روایت کر دینے فرمام دینے بخاری دے اندر امداوے ہم دینے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنے آوے میرے آقا نے آکھے آسی اور میرے مکی مدنی سرکار نے فرمایا سی سرکار مدینہ فرمام دینے ایک ایسا لشکر ہوئے گا ایسا نوجوان تے بہادر ہوئے گا اور جڑا بہادر امداوے او دائی نام امداوے اور جڑا بزدل امداوے او نا بزدلانو سفرام دے خوفی مار دین دینے میرے ابیرہ بہادران دا منزلہ انتظار کر دیاں جے بہادران دا ایک دنیا تے نام ہوندا جے بہادران دی پہچان ہوندی جے بہادران دے بچیانو بھی بہادر کہہ کے بلایا جاندہ جے بزدلی دی زندگی تے ڈر والی زندگی دا فائدہ کوئی نہیں نوجوانو اللہ دی قسمیں جڑے منافقت رکھ دینے جڑے بغض رکھ دینے او سریام توہین کر دینے امیر معاویہ دی تسی سوشل میڈیا دے تو انو اینا ٹائم نہیں کہ امیر معاویہ دے خلاف بولن والے ہم دا چنڈا کھڑ دئیے اینا ظالمانو پتہ لگ جاوے امیر معاویہ نو منن والے آج اہل توحید زندہ نے اہل حدیث اہل سنت زندہ نے اہل دیوبندی زندہ نے نام دا دفاع کرنے والے اللہ میں رجب بٹ ٹک ٹوک کرے او دا بالد کھڑاوے نا تے ایک نوجوان نے آکے آکھیا اے میری نیٹ تے آئی ڈی اے دے بارے تھوڑا جیا کلپ دیو نا آندہ تیرا نام کی آندہ معاویہ آندہ میں نام ہی نہیں لینا چاہتا پیچھا ہٹ جا میرے قریب نہ آویں معاویہ نام اپنی زبان تھے نہیں لینا چاہتا اللہ دی قسم میں راتی ویکھے آوے او دا بیٹا رجب بٹ جیرا ٹک ٹوک کرے بڑا مشہور ہے انہیں بڑا سارا کیک منگوایا وے امیر معاویہ دی توہین اندر امیر معاویہ دی وفات دی خوشی اندر امیر معاویہ دا بغض دل اندر انہیں کیک کٹے آوے امیر معاویہ دے بغض اندر اے نوجوانوں کل قیامت والے دن اے بھی حساب ہونا جے اے اللہ نے پوچھنا میرے صحابہ دے بارے زبان درازیاں کی تھیاں گئیاں تو انہوں میں جوانیاں ڈر واسطے دیتیاں سن تانوں میں جوانیاں کنجرانوں ویکھن واسطے دیتیاں سن تانوں میں جوانیاں بازاراں اندر پھرن واسطے دیتیاں سن اے جے رب نے سوال کر لیا میں تانوں جوانیاں گانے سنن واسطے دیتیاں سن میں تانوں جوانیاں سیل میں تے ٹھٹھراں اندر جان واسطے دیتیاں سن میں تانوں جوانیاں غیر محرم اور تانوں ویکھن واسطے دیتیاں سن اے میرے نبی دے صحابہ دے
بارے زبان درازیاں ہوندیاں رہیاں اے میرے نبی دے صحابہ امیر معاویہ تے زبان دے وار تے زبان دے تیر چلائے گئے نے تو سا کسے بھی اٹھ کے دفاع نہیں کیتا اے نبی دے صحابی دا دفاع کرنا اللہ دی قسم جب تک منہ اندر زبان روے گی اے جند اندر جان روے گی اہل توحید اہل حدیث دے اے ممبر و مہتا محراب تو اے آوازاں اوندیاں رہن گیاں امیر معاویہ عزت والا وے امیر معاویہ نبی دا صحابی ہے امیر معاویہ مجاہد تے بردبار امیر معاویہ کاتب قرآن تے کاتب وحی ہے امیر معاویہ جنتی ہے امیر معاویہ ہمیشہ جنت اندر روے گا امیر معاویہ نال میرے نبی محبت کر دینے اینا ممبر و محراب تو اے آوازاں بلند ہوندیاں رہن گیاں اے نوجوانوں اے جمعینوں نوسل میڈیا تے نیٹ دے اوپر ایسا جمعینوں آج رات نو جمعہ آ جائے گا اے پھیلا دیو پتہ لگ جاوے امیر معاویہ دے منن والے زندہ نے امیر معاویہ دے بارے امیر معاویہ نال محبت کرن والے زندہ نے امیر امیرہ ایک کون نبی دا صحابی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اور جڑا عثمان دے دور دے اندر عثمان بن عفان دیاں اے بغاوتاں کرن والا شرارتاں کرن والا اے نبی دے دماد عثمان دے بارے دل دے اندر بغض تے کینہ رکھن والا امیر امیرہ اور جنام دا مقابلہ کیتا ہے تے امیر معاویہ نے کیتا ہے آکھیا عثمان تسی نبی دے دماد جے اے ظالم تواڈے خلاف پروپیگنڈا کر رہے نے مینوں اجازت دیو نا اینا ظالماں دیاں گردناں میں تن تو جدا کر دیواں گا امیر امیرہ اوے امیر معاویہ کون ہے اور جڑا جنگل اندر شیر جدوں دو قدم پیچھے ہٹ دے وار کرن واسطے اونوں امیر معاویہ کیا جاندا وے اے مسلمانوں اے کون امیر معاویہ وے اے نبی پاک دا غلام ہے تے میرے نبی نال محبت اپنی جان تو زیادہ کرن والا امیر معاویہ امیر امیرہ میرے آقا علیہ السلام دا غلام اجازت دیتی ہے امیر معاویہ نے بحری جہاز بنایا اے دے اندر بیٹھ کے اے سمندری جنگ کرن والا امیر معاویہ اے بہادران دی طرح میدان دے اندر کھڑا ہو کے کافرانو للکارن والا امیر معاویہ وے امیر امیرہ میرے آقا نے آکھیا اور جڑا سمندری جنگ کرے گا امیر امیرہ کشتیاں تے جنگ لڑے گا او گرو جنت اندر جائے گا اے جنت دے اندر او گرو جائے گا اے مسلمانوں میں گل مکھدی مقامہ امام احمد بن حنبل دے کولوں کسی نے آکھیا امام صاحب عبداللہ بن عبدالعزیز عمر بن عبدالعزیز افضل یا امیر معاویہ افضل آکھیا امیر معاویہ افضل جڑا کبے عمر بن عبدالعزیز افضل اس بندے نال سلامی نہ لئی جاوے امیر امیرہ جدی شان پہلائیں او دی شان مقام نو منن والا بندائی کامیاب ہوئے گا امیر امیرہ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا کل قیامت دا دن ہوئے گا حضرت صفیہ صباحی رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھا ہویا ماں اونا ایک حدیث بیان کی دیئے کل قیامت دا دن ہوئے گا امیر امیرہ سب تو پہلا تین لوگانو تین قسم دے لوگانو جہنم دے اندر جلایا جائے گا جہنم نو تیز کیتا جائے گا فرمایا او کون بد نصیب جنانو جہنم اندر پہلے نمبر تے گرایا جائے گا میرے آقا نے آکھیا وے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا پہلا گروہ ہوئے گا اور جڑا قاری قرآن ہوئے گا قرآن دیاں ایتاں بیچن والا امیر امیرہ حق چھپان والا تے قرآن اس وجہ تو پڑھ داریا کہ لوگ سبحان اللہ دیاں آوازاں بلند کر دیون لوگ کہن اے بڑا ریاکار کاری جہنم اندر جائے گا دوجا شہید
اور جڑا اے سوچے گا میرا میں شہید ہوواں گا میرا نام ہوے گا او جہنم اندر جائے گا۔ اور چوتھا تیسرا بندہ سخی ہے اور سخاوت لوگاں دے سامنے کرنے والا، لوگ کہن اے بڑا سخی ہے اے بڑا سخی ہے، فرمایا اے بھی جہنم اندر جائے گا۔ عامر ابیرہ حضرت صفیہ صباحی فرمان دینے میں ملک شام دے اندر گیا ماں تے میں جا کے امیر المومنین امی عمر حضرت امیر معاویہ نو حدیث سنائیے۔ امیر معاویہ رو رو کے بے ہوش ہو جام دینے اندر کاری قرآن جہنم اندر، جہاد کرنے والے جہنم اندر تے سخی جہنم اندر جان گے تے ساڑھے جے عام لوگاں دا کی بنے گا۔ امیر معاویہ گاش پہ آتے بے ہوش ہو جام دینے تے ہوش آیا تے آم دینے من کانا یرید الحیات الدنیا وزینتہا، اے قرآن دیا تا فرمیا دنیا اے زینت ہے دنیا دیا محبت اندر نہ رہ جامیں۔ امیر ابیرہ توجہ کرنا دراؤ، حضرت آقا علیہ السلام دا غلام امیر معاویہ بائی رجب دا دینے میرے پیغمبر علیہ السلام دا غلام امیر معاویہ کہیں دینے اپنی زندگی اندر میرے مصطفیٰ نے ایک کرتا منو توفہ دیتا زینہ، اگر میں فوت ہو جاواں او کرتا منو پہنا دیتا جاوے۔ میرے پیغمبر علیہ السلام دی بیوی سیدہ عائشہ فرمان دیا نے اللہ میری زندگی بھی امیر معاویہ نو لا دے وے، اور جدے پاستے پاسے اور جدے واسطے روحانی ماں دیاں دعاواں ہومن تو او دے بارے بغض رکھنا میں۔ امیر ابیرہ حضرت امیر معاویہ ادھی دنیا تے حکومت کرنے والا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرمان دے آخری ویلا وے دمشق دا علاقہ وے امیر معاویہ نے اپنے سارے انو قریب بلایا۔ امیر ابیرہ قریب بلا کے نا انہاں نے آکھیا او کرتا پہنا دیتا جاوے۔ ایک حج دے موقع تے میں نبی پاک علیہ السلام دے وال رکھے سن، اونا والانو تے نبی پاک دے ناخونانو میری قبر دے اندر رکھ دیتا جاوے۔ تے نبی پاک علیہ السلام دا ایک غلام ہے ابن ربیہ او دے کل چادر نبی پاک دی امیر ابیرہ کا صدر بھیجیا گیا، روکا لے کے بھیجیا گیا جڑی چادر تواڈے کولے امیر معاویہ بلا رہے نے۔ امیر معاویہ کہیں نے چادر مینوں دے دی تھی جاوے، اسے چار پائی تے امیر معاویہ امیر ابیرہ فوت ہوئے نے، او ناخن تے بال امیر معاویہ دی قبر اندر رکھ دیتے گئے نے۔ امیر ابیرہ نبی دی چادر دے اندر امیر معاویہ، نبی دے کرتے دے اندر امیر معاویہ، اسے چار پائی تے امیر معاویہ فوت ہوئے نے تے قبر اندر دفن کیتا گیا وے۔ حضرات امیر معاویہ جنتی ہے، نبی پاک دا غلام اللہ افضل جڑا اونم دے بارے دل اندر حسد تے بغض رکھ دے او دنیا اندر بھی ناکام ذلیل ہو جائے گا، آخرت دے اندر بھی او ذلیل و رسوا ہو جائے گا۔ امیر معاویہ دے بارے ایک دل اندر ذرہ برابر بھی حسد بغض ہوئے گا اللہ معاف نہیں کرے گا۔ اللہ کے دعا ہے اللہ سانو صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، زندہ رہیے تے صحابہ دی محبت اندر، موت آئے تے صحابہ دی محبت اندر۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔